سالیاں آوڑن نا بیوی دی رشتہ دار یا ساس سورا 5-10,000 نو تا غریب بندہ ہی پانی پھیر دیں بھائی سالیاں نو ایک سوٹ ہی دیں ککڑ مکڑی پکائی سامیں حلوہ مانا زردہ پھولا آئی یہ ساس سالی واسطے 10,000 نو پانی پھیرے آئی اممہ نو 500 دوائی دیں یہ جڑے تو سا چوپ پوندو پا میں تو آڑے تا ہی شاک پوندو اسی موڑتا انہوں ایڈا سلا دیتا ہے بھائی تو ران نو راضی کرن واسطے سالیاں نو 5-10,000 دی واسطے او ہن جناب تیرے رشتہ دار آونجن ماں پیو تا کرمالی موڑ بوچھن نال پہلو سیر بننی بیٹھی ہے اور ران نو راضی کر ایو ماں نو راضی کرے ہاں کرم ویکھے ہاں ایک حدیث پڑھا چاہتا کوئی لائے ونی حدیث ہی چتو اچھی آواز نبی پاک علیہ السلام فرمایا جمعے آلے دیں اولاد دے عمل رب دی بارگاہ پیش ہوں دے اولاد جمعے آلے دیں اللہ دی بارگاہ جمعرات نو اولاد دے عمل والدین دی بارگاہ اے جملہ سنے فرمایا جدہ اعمال پیش ہوں دن یفرحون بحسناتہم اولاد دیاں نیکیاں ویک کے قبرنچ ماں پیو خوش یزادون وجوہہم بیدا چہرے دوتے خوشی آ جاتے اگلا جملہ میں تحفہ پیا دینا سکول کالج دے شہزادے اور نوجوانوں چشتی کو لئیو تحفہ ایک لے جاؤ کیا نبی پاک علیہ السلام فرمایا فَاتَّقُوا اللَّهَ وَلَا تُوزُوا مَوْتَاكُمْ رب کو لو ڈر دے روے آئے تے ماں پیونو دکھ نہ دے اما بابا فوت ہو گیا یا جیندہ ہی کنجران لوفران دی یاری چھوڑ دے ورنہ ماں دا دل دکھ دائی علالی پتر نہیں ہوندے جڑے قبرانچ ماں دا دل دکھاویں علالی ہو ہوندے جڑے اتھے ہی سکھ دیویں قبرچ ماں پیون بالکل چوپ روے جے موبائل غلط نمبر ہے باقی اونچی آواز لال سبحان چلو ماشاءاللہ ماں ایمان لینا سارے ہیں دے موبائل جاگ دے ہرقل شاہ روم ایو جی اوکھیاں سن دے ہو ہرقل شاہ روم کو آپ وزیر کو پوچھیا کہ میں اپنے فوجیاں نوں ہرنی دا گوشت کھوئینا تتر مرغ بھن بھن کے دینا اتو شراب طاقت واسطے پیوئینا ای نبی پاک دے غلام صحابہ ای ڈاچی دا دودھ پین دیں جو دی روٹی کھم دیں خوشک کھجوراں چبان دیں ای ڈاچی دا دودھ پیون والا ایک ہو کے 1000 اگو لائی ودائے ایڈی طاقت اگون وزیر پہ آدھا ہے بادشاہ باللیل رہبان و بالنہار فرسان اے نبی پاک دے غلام دیاں میدان جنگ شاہ سوار ہوں دن راتی ساری رات مسلح تے اللہ اللہ کر دن تیرے فوجی کنجریاں رلے سمین شراب پی کے نبی دا غلام ساری رات اللہ اللہ کرے 10 فتح تیرے کنجران دی ہوئے یا نبی پاک دے غلام سبحان اللہ بیٹھے ہوتا سبحان اللہ یدی آواز اچھی رزق اچ برکت